موجودہ اس وقت ساڑے کچھ نام ناج حکمرانہ دی بغیرتی دی وجہ تو انتہائی افسوس دے نال مینوں کہنا پہ رہا ہے کہ IMF دی طرفوں سانوں اس شرط دے اتے بھیک مل رہی ہے کہ تساں اس سرزمین تے جنوں لا الہ الا اللہ محمد رسول اللہ دے نام تے بنایا گیا، جس نوں حضور دے نام تے بنایا گیا، اس سرزمین دے اتے غیران دے عبادت خانے انہاں نوں تساں ترویج دیو، انہاں دی حفاظت کرو، انہاں نوں عروج تے لے کے جاؤ۔ اس شرط دے اتے سانوں موجودہ اس وقت دے اتے فنڈ مل رہے ہیں، بھیک مل رہی ہے، اور یہ ساڑھے واسطے انتہائی افسوس دا مقام ہے۔ لیکن الحمدللہ ایک گل یاد رکھنا، پاکستان بڑھیا سی تے اساں خون دے نذرانے پیش کرنے شروع کیتے، اور آج بھی الحمدللہ نوجوان اسے طریقے نال موجود نے۔ بابا جی خادم حسین رضوی صاحب دی لگائی بوٹی دی وجہ تو آج بھی او منظر جڑا منظر ملک پاکستان دے بندیاں پیش ہویا، آج بھی او منظر سانو نظر آ رہے ہیں۔ جدو ملک پاکستان بنیا تے پہلا وزیر خارجہ قادیانی بنا دیتا گیا، جس دے معاملات دی وجہ تو ختم نبوت دیاں تاریخاں چلیاں، 90,000 بندہ جیلان دے حوالے ہو گیا، 10,000 بندیاں جانا دے نذرانے پیش کیتے۔ لاہور دے مار روڈ تے ایک عورت اپنے بچے دی بارات لے کے جا رہی ہے کہ اچانک کچھ لاشیں نظر آئے تے پوچھن لگی بھی اے جڑے نوجوان اے شہید ہوئے پڑے نے، اے کیوں کس وجہ تو شہید ہو رہے نے، انہوں نے کیوں گولیاں لگ رہی نے؟ تے کوئی بولن والا بولیا، انہوں نے آکھیا مائی حضور دی ختم نبوت تے حملہ ہو گیا تے نوجوان جانا دے نذرانے پیش کر دے نظر آ رہے ہیں۔ تے جی تو گالوں نے کی دی نا، تے جناب مائی دا اکلوتا پتر ہے، والد سر تے موجود نہیں، عورت گئی انہیں اپنے پتر دے چہرے تو سیرا کھچیا، پتر جنت شادی کران گی، نکاح بھی مصطفیٰ پڑھان گے، تینو دودھ حلال نہیں کران گی اگر تو حضور دی ختم نبوت تے قربان نہ ہو جائے۔ جدو اس عورت نے گل کی تھی، نوجوان حضور دی ختم نبوت تے قربان ہو گیا، گولیاں سینے لگیاں، زمین تے ٹکن لگا تے ماں وال رخ کیتا، کہندا ماں میرے مرن تو بعد میرے وجود نو ویکھنا، ایک گولی بھی میرے اگر کنڈ والے پاسے نظر آوے تے مینوں اپنا دودھ حلال نہ کری، اگر ساریاں گولیاں سینہ تان کے برداشت کیتیاں ہون، اعلان کر کے دسی جڑا ماں تو مینوں دودھ پلایا او بھی حلال ہے، جڑا عشق پلایا او بھی یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک۔ تے جناب وقت گزریا اور دیکھیا جناب 30-35 لاشیں بھی گرے، نوجوان تے جناب سینے تے گولی لگی، تے جدو جا کے میڈیا نے انٹرویو لیا نا، تے وہ نوجوان بول کے کہنے لگا، کہندا گھروں آیا سا شہادت لین واسطے، ظالم اکو گولی مار کے چلا گئے۔ حضور دی عزت ہے آج بھی جناب پیرا دین واسطے، آج بھی جانا قربان کرنے واسطے، گوشے گوشے دے اتے اس ملک پاکستان دے اندر اس سرزمین دے جناب ساڑے نوجوان موجود نے، اور الحمدللہ سینہ تان کے آنے نے کہ شان وکھرا منا دے لال مل کے پڑھو گے، شان وکھرا منا دے لال دا کوئی سونا نہیں، سونے دے نال دا مل کے پڑھو کوئی سونا نہیں، سونے دے نال دا رہن کے تیرے صدا کاسے بھرے، رہن کے تیرے صدا کاسے بھرے، ذکر کرے آقا نبی لجپال دا کوئی سونا نہیں، سونے دے نال دا جگمگاوت
دے چراغ جگمگاون کے نصیباں دے چراغ تو روی سونے دے دیوے بالدہ شان وکھرا آمینہ دے لال دا کوئی سونا نہیں سونے دے نال لو جی ڈائریکٹ میری گزارشہ شروع ہو گئی ہیں بسم اللہ میں آنا ہونا کہ بندے دے کول ایک دلیل بھی نہ ہوئے قرآن دی ایک دلیل بھی نہ ہوئے حدیث پاک دی اے جڑا رب نے خانہ بنایا نا اے دے وچ عقل والا مادہ موجود ہوئے انسان نو عقیدہ ختم نبوت بھی سمجھ آ جاتا ہے اور مسئلہ ناموس رسالت بھی سمجھ آ جاتا ہے اگر قرآن اور حدیث دے دلائل دا انبار ہوئے ایسے کھانے چ عقل کوئی نہ ہوئے تے جناب پھر ککھ نظر نہیں ہوندا کی خیال ہے اچھا میں دسو کہ بھئی کیڑا بندہ ہے جڑا گھاٹے دا سودا کرن نو عقل مندی شمار کرے گا کوئی نہیں ایک پاسیوں جناب چینی مل رہی ہے 100 روپے کلو تے دوسرے پاسیوں 50 روپے کلو عقل مند کنوں آکھو گے جڑا 50 لی لے یا 100 لی 50 لی اچھا جے ریٹ کو جیا ہوئے دوما چیزاں دا ریٹ 100 روپیہ لیکن ایک دکان تو چنگی لب دی ہوئے دوسرے پاسیوں ماڑی لب دی ہوئے عقل مند بندہ کی فیصلہ کرے گا چنگے والے پاسے جائے گا یا ماڑے والے پاسے ذرا فیصلہ کرنا دھیان پر پنچایت دے بندے بیٹھے ہو تاکہ نتیجہ سمجھ سکو بھی عقل مند بندہ کیڑا ہے کہ جڑا بندہ گھاٹے دا سودا نہ کرے بلکہ فائدے دا سودا کی خیال ہے تو میں ایسے لیا نا کہ جناب والا اگر کوئی بندہ آدم علیہ السلام دا منالاوے نبی دا کلمہ پڑھ جائے گل سمجھ آندیے بندہ عقل آلا ہے کیونکہ بابے بھی گلہ کی دیا نے اللہم اغفر لی بحق محمد اگر کوئی بندہ حضرت ابراہیم علیہ السلام دا منالاوے نبی دا کلمہ پڑھ جائے گل سمجھ آندیے بندہ عقل آلا ہے کیونکہ حضرت ابراہیم علیہ السلام نے بھی رب دا گھر بڑھا کے ہاتھ اٹھا کے دعا مانگیا نے ربنا وبعث فیہم رسولا جناب والا اگر کوئی بندہ حضرت موسیٰ علیہ السلام دا مننا لاوے کلمہ حضور دا پڑھ جائے گل سمجھ آندیے بندہ عقل آلا ہے کیونکہ حضرت موسیٰ علیہ السلام نے بھی حضور دے امتی ہون دیا دعاواں کی دیا نے اگر کوئی بندہ حضرت عیسیٰ علیہ السلام دا مننا لاوے کلمہ حضور دا پڑھ جائے گل سمجھ آندیے بندہ عقل آلا ہے کیونکہ جناب بابے بھی آکھیا ہے مبشرم برسول یعطی من بعدی اسم احمد اور لوگوں میں مادر زادہ دیا نو اکھاں دے کے برسیاں بیماریاں ٹھیک کر کے مردے زندہ کر کے اس بعد اعلان کرنا لوگوں میں تے کچھ بھی نہیں جڑا آن آلا ہے بڑیاں شان آلا ہے میں خوشخبری دینا سے آیا اس رسول دی جڑا میرے تو بعد آئے گا او دا نا احمد ہوئے گا جناب والا حضرت عیسیٰ علیہ السلام دا منن آلا بندہ کلمہ مصطفیٰ دا پڑھ گیا میں نو گل سمجھ آ گئی بندہ عقل آلا یار آدم علیہ السلام دا منن آلا کلمہ حضور دا پڑھ جائے بندہ عقل آلا حضرت ابراہیم علیہ السلام دا منن آلا بندہ کلمہ حضور دا پڑھ جائے بندہ عقل آلا اگر جناب کلمہ حضرت موسیٰ علیہ السلام دا پڑھ لالا پڑھ مصطفیٰ دا جائے بندہ عقل آلا اگر حضرت عیسیٰ علیہ السلام دا کلمہ پڑھ لالا حضور دا کلمہ پڑھ جائے سمجھ آندیے بندہ عقل آلا ہے یار جدے سامنے حضور دا چہرہ موجود ہوئے علی دے منن آلے ہو فیصلہ کرنا ماں بول دیئے کہن دیئے سونے آپ پتر کر دے اندر آیا اکھا نہیں کھول دا پیا میرا نبی تشریف لے کے آیا آکے شیر خدا نو ہتھاں دے اٹھایا جدو ہتھاں دے اٹھایا حضرت علی شیر خدا اکھاں کھول لیا گویا کہ سانو دسنا چاہتے نے نہ علی حضور تو علاوہ کسی اور دا چہرہ ویکھنا چاہتے نے نہ علی دا منن آلا حضور تو ود کے کسی اور دا چہرہ ویکھنا چاہتا ہے حضور دنیا تو چلے گئے نبی دے صحابی نے حضرت عبداللہ ابن زید جدو خبر پہنچی میرا نبی دنیا تو چلا گیا ہاتھ چک کے دعاواں کی دیا اللہم ذبثنی حتی لا ارا بعد حبیبی محمد نہادا اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعاواں کی دیا یا اللہ میری آنکھاں لے جا جنہ آنکھاں
ਅੱਖਾਂ ਦੇ ਨਾਲ ਮੈਂ ਤੇਰੇ ਯਾਰ ਦਾ ਚਿਹਰਾ ਤੱਕਦਾ ਰਿਹਾ ਮੇਰਾ ਦਿਲ ਗਵਾਰਾ ਨਹੀਂ ਕਰਦਾ ਮੈਂ ਕਿਸੇ ਹੋਰ ਨੂੰ ਵੇਖਾਂ ਉਹ ਯਾਰ ਜਿੰਨੇ ਸੋਹਣੇ ਦਾ ਚਿਹਰਾ ਤੱਕਿਆ ਹੋਵੇ ਮੈਂ ਕਿਵੇਂ ਤਸਲੀਮ ਕਰ ਸਕਦਾ ਬੰਦਾ ਅਕਲ ਵਾਲਾ ਹੈ ਅਗਰ ਬੰਦਾ ਕਿਸੇ ਕਾਣੇ ਦਜਾਲ ਦਾ ਕਲਮਾ ਪੜ ਜਾਵੇ ਜਿਹਦੇ ਬਾਰੇ ਚ ਆਦਮ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਤੋਂ ਲੈ ਕੇ ਈਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਤੱਕ ਵੀ ਇਹ ਸਬਕ ਦਿੱਤਾ ਹੋਵੇ ਸਰਵੇ ਕਹੋ کہ مالک مولا کہو تجھے باغ خلیل کا گلے زیبا کہو تجھے لیکن رضا نے ختم سکھا اس پہ کر دیا خالق کا بندہ خلق کا مولا کہوں تجھے خالق کا بندہ خلق کا مولا بھائی اگر انہاں دا منن والا حضور دا کلمہ پڑھ گیا ہو تو مینوں گل سمجھ آ گئی بھی بندے نے ایک گھاٹے دا سودا نہیں کیتا وعدے دا ہی سودا کیتا کیونکہ بابیاں بھی تعریفاں کیتیاں نے اگر کوئی بندہ حضور دا کلمہ پڑھن والا ہوے تے کسے کانے دجال دا کلمہ پڑھی بیٹھا ہوے مینوں ایتھے گل ہضم نہیں ہوندی کہ بھائی اگر کوئی حضور دا چہرہ ویکھے تے اس تو بعد کسے کانے دا چہرہ ویکھنا کیویں برداشت کر سکدا ہے واہ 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 حق لوگ میں فیصلہ کر دے نکل گئی والے نوٹاں تے وکن والے اے اج تک لوکاں نو آندے رہ سن کہ بھائی اے غیراں دا کاشت کیتا ہویا پودا لوکاں نو گل سمجھ نہیں سی اوندی ہن جدوں IMF دا ہاتھ پھیریا نا تے اودوں عام بندے نو نہیں سمجھ آ رہی ہے بھی گل وچ ہو رہی گل وچ ہو رہے جناب محترم اے جناب جنوں سیدھا منہ دھونا میں نہیں آندا وہ بھی بیٹھ کے فیصلہ کردا بھی نبی کیڑا ہونا چاہیے تے دلیل مانگ لو تے ہو سکدا تے ایویں ہوے تے ہر کسے نو آکے تے جویں آکھی جائے کوئی جناب خدا دیو بندے ہو ہر بندہ ایویں اے چکڑ چودھری تے جناب بڑے چودھری سارے رل کے جدوں مکے دے بیٹھے سن آپس دے اندر گلاں باتاں کردے وچے قریش خاندان تے وچے دوسرے تیسرے سارے چودھری تے چیلے چمچے کڑچے سارے رل کے تے آپس وچ گلاں کردے نے بھی نبوت کینوں ملنی چاہیے کی فیصلہ کرتے نے بھی نبوت کنوں ملنی چاہیے بندہ پوچھے بھی نبوت جدو رب نے دینی ہے تو فیصلہ بھی آپ ہی کر لے گا تسی فیصلہ کر دیو بھی نبوت کنوں ملنی ہے تو پھر سوچ کے نا پیاندے نے نبوت انہوں ملنی چاہیے جدے کو روپیہ بھی ہوئے مال و دولت بھی ہوئے تے زمین جائیداد بھی ہوئے جگیرہ بھی ہون تے جناب چودھری بھی ہوئے تے خاندانی بھی ہوئے تے پرے پنچایت دا فیصلہ کرنا اللہ بھی ہوئے ساریاں گلنا جناب اکٹھیاں کر کے نا تے آندے نے اے نبوت دے منصب تے جڑے دو بندے پورے فیٹ ہوندے نے نا ایک مکے دا سردار ولید بن مغیرہ تے دوسرا طائف دا سردار عروہ بن مسعود ثقفی ہے دو بندے نے جڑے اس معیار تے پورا فیٹ ہوندے نے تے جدوں او اس طریقے نال گلاں کر رہے سن نا تے جبریل قرآن لے کے مصطفیٰ دے بیڑے آ گیا جبریل قرآن لے کے حضور دے بیڑے آ گیا تے اے ظالم پھر بیٹھ کے گلاں کردے نے کہندے نے اگر قرآن ہی آنا سی تے ولید بن مغیرہ تے ہوندا اگر ایک قرآن ہی آنا سی تے عروہ بن مسعود ثقفی تے آ جاندا ایک قرآن حضرت عبدالمطلب دے یتیم پوتے دے بیڑے کیوں آ گیا تے جڑیاں انہاں گلاں کیتیاں نا اللہ نے انہوں بھی قرآن پاک کے ذکر فرمایا سبحان اللہ دا اونچی آکھو گے سبحان اللہ جناب والا اللہ دا قرآن بولیا جناب لوگ اللہ کر دے لولا نزل ھذا القرآن والا رجل من القريتين عظیم آندا جناب قرآن آنا سی ولید بن مغیرہ تے آ جاندا قرآن آنا سی عروہ بن مسعود ثقفی تے آ جاندا قرآن حضرت عبدالمطلب رضی اللہ تعالیٰ عنہ دے یتیم پوتے دے کیوں آیا جناب والا لوکاں گلاں کیتیاں اللہ دا قرآن بولیا اللہ عالم حیث یجعل رسالتا فرمایا اللہ زیادہ جان رہا ہے رسالت کنوں دینی ہے نبوت کنوں دینی ہے یعنی تہاڈا معیار ہو رہے اللہ دا معیار ہو رہے
بندے پوچھن لگ پے یا اللہ تیرا معیار کی ہے؟ جناب توجہ دے نال میری گل سماعت فرمانا، بڑے پنچایت دے بندے بیٹھے ہو، بڑے بڑے سردار کلگیاں والے لوگ موجود نے، اللہ رب العزت دی بارگاہ دے اندروں آواز آندی ہے نبوت اور رسالت دا فیصلہ کرن والے ہو، میرٹ بناون والے ہو، تہاڈا معیار ہو رہے اللہ دا معیار ہو رہے، یا اللہ تیرا معیار کی ہے؟ فرمایا سارے قریشی سارے خاندانی اے سارے پرے پنچایت دے سردار سارے رل بیٹھے ہو، دسو نا تواڈے وچوں ایک بندہ بھی ایسا ہے جدا چہرہ اتنا سونا ہوئے اللہ دا قرآن قسمہ چکے دس سکے بدعا؟ تواڈے وچوں جناب ایک بندہ بھی ایسا ہے جدی زلف اتنی سونی ہوئے اللہ دا قرآن بول کے کہہ سکے واللیل اذا سجا؟ جناب والا آواز آندی ہے تواڈے وچوں ایک بندہ بھی ایسا ہے جدا چہرہ اتنا سونا ہوئے قرآن بولے بدعا؟ تواڈے وچوں ایک بندہ بھی ایسا ہے جدی زلف اتنی سونی ہوئے اللہ دا قرآن بول کے کہہ سکے واللیل اذا سجا؟ تواڈے وچوں ایک بندہ بھی ایسا ہے جدی پیشانی چوں اتنا نور نکلے کہ قرآن بول کے کہہ سکے والفجر؟ تواڈے وچوں ایک بندہ بھی ایسا ہے جدیاں نگاہاں دی شان ہوے قرآن بول کے کہہ سکے ما ذاق البصر وما طغى؟ تواڈے وچوں ایک بندہ بھی ایسا ہے جدا بولنا اتنا سونا ہوے اللہ دا قرآن بول کے کہہ سکے ما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى؟ تواڈے وچوں ایک بندہ بھی ایسا ہے جنوں طور برداشت نہ کر سکے، دنیا دے پہاڑ برداشت نہ کر سکن، سینہ برداشت کر سکے اللہ دا قرآن بول کے کہہ سکے علم نشرح لک صدرک؟ تواڈے وچوں ایک بندہ بھی ایسا ہے جدا ہاتھ اس قابل ہوے اللہ دا قرآن بول کے کہہ سکے ید اللہ؟ تواڈے وچوں ایک بندہ بھی ایسا ہے جدے قدم اس قابل ہون کہ جناب اللہ دا قرآن بول کے کہہ سکے انت حل بہذا البلد؟ تواڈے وچوں ایک بندہ بھی ایسا ہے جدے نال رہن والے صدیق اکبر بن جان، عمر فاروق بن جان، عثمان غنی بن جان، علی المرتضی بن جان؟ تواڈے وچوں ایک بندہ بھی ایسا ہے جدی زندگی اتنی پاک ہوے اللہ دا قرآن قسمہ چک کے کہہ سکے لا امرک انہم لفی سکرات یامون؟ حبیب تیری زندگی دی قسم ہے جڑے لوگ تواڈے وچ عیب کڈن والے نے اے سارے لوگ نشئی نے، تواڈی زندگی پاک ہے۔ تواڈے وچوں ایک بندہ بھی ایسا ہے جنوں بھیج کے اللہ دنیا تے احسان کر سکے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا؟ جدو جناب ساریاں گلاں جناب نظراں دے سامنے لے کے آؤ، اپنے تے اپنے پرائے بھی کہن تے مجبور ہو جاندے نے یا مصطفیٰ خیر الورا آقا تیرے جیا کوئی نہیں کما میں تیرے جیا آقا تیرے جیا کوئی نہیں، میرا عشق کی رومی بھرگا نہیں، میری جامی بھرگی ٹور بھی نہیں، میرا عشق کی رومی بھرگا نہیں، میری جامی بھرگی ٹور بھی نہیں، ہاں میں قسم خدا دی کھانا ہاں میرے مدنی جیا کوئی اور بھی نہیں۔ دلوں کما میں تیرے جیا آقا تیرے جیا کوئی نہیں ہے، تیرے جیا سونا نبی لبا دیتا جے ہووے کوئی مینوں تے ہے بس اینا پتا آقا تیرے جیا کوئی نہیں، بے شک کوئی نہیں یا مصطفیٰ خیر الورا آقا تیرے جیا کوئی نہیں۔ گودی چلے کے سرکار نو سوڑے نبی میں ٹھار نو آنکھیں حلیمہ سادیا آقا تیرے جیا کوئی نہیں
آندے نے بھی نبوت اے دو بندے حقدار نے انہاں نوں ملنی چاہیے یا ولید بن مغیرہ نوں یا عروہ بن مسعود سقفی نوں انہاں نوں کی پتہ سی بھی ساری دنیا کے شاہ جس کے گدا وہ مصطفیٰ رسول خدا جنہاں نوں تسی نبوت دا ٹھیکیدار سمجھی بیٹھے ہو جنہاں نوں تسی سرداراں تو اعلیٰ سردار سمجھی بیٹھے ہو اے تے صرف اس قابل نے بھی حضور دے قدمہ دی خاک نو چم سکن اے جنہ دے بارے دو بندے نا انہوں نے سلیکٹ کیتے ایک ولید بن مغیرہ تے دوسرا عروہ بن مسعود سقفی اے ولید بن مغیرہ جڑا ہے نا کافران دے درمیان بیٹھا نا آپس کے اندر گلاں کر دینے آندے نے یار گل سمجھ نہیں آندی تکلیفاں بھی دینے ہیں توجہ فرمانا بالخصوص لبیک آلے بھئی تکلیفاں بھی دینے ہیں کولیاں تے لٹانے بھی ہیں گلیاں چ گھسیٹنے بھی لیکن اس دے باوجود وہ ودی جاندے نے اسی گھٹی جاندے اے ساڑیاں نظراں دے سامنے بہت کچھ ایداں ہو رہا ہے بھئی انہاں نوں تکلیفاں بھی دینے ہیں انہاں نوں سزاواں بھی سناونے ہیں انہاں دھکے بھی بتھیرے مارنے ہیں پھر بھی یہ ودی جاندے اسی کٹی جانے ہیں میں کہا اللہ حضرت فرمایا سی مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے یاد آ تیرے مگر نہ مٹا نہ مٹے گا کبھی چرچا تیرا جنہیں حضور دا در چھڑ کے فرانس نو جپیاں پانیاں ہیں جو تیرے در سے یار پھرتے ہیں پھر در بدر یوں ہی خار پھرتے پھر کر گلی گلی تباہ ٹھوکرے سب کی کھائے کیوں دل کو جو عقل دے خدا ان کی گلی سے جائے کو جتے علامہ صاحب تشریف لے کے آنے استقبال شروع ہو جائے گا میرا بیان ہوتے ہی ختم اس تو بعد انشاءاللہ کدی زندگی رہی تو اس تو اگے سنا مانگے جناب محترم توجہ فرمانا بھئی انہاں نو تکلیفاں بھی دینے ہیں انہاں نو گسیٹنے بھی ہیں کوئلیاں تے لٹانے بھی ہیں لیکن اس کے باوجود سمجھ نہیں آندی اے پھر بھی بدی جاندے نے اسی پھر بھی کٹی جانے ہیں جناب محترم آپس دے اندر بیٹھ کے گلاں کر دینے نا تے ولید بن مغیرہ آندہ ہے کہندہ ہے بھئی یہ تا ایکو حال ہے یا انہوں اپنا بنا لو یا آپ او دے بن جاؤ یا انہوں اپنا بنا لو تے یا آپ او دے بن جاؤ اینا دوما طریقیاں چوں کوئی بھی حال نکل آوے تے اسی جناب اے سلسلہ جڑا نا جتھے ہے بے ایتھے ہی ڈاک جناب محترم ولید بن مغیرہ انہیں آکھیا بھی میں نو بھیجو میں جا کے گل بات کرانا انہوں نے کیا جی جناب میں جلدی نال گل سمیٹن لگا توجہ فرمانا انہوں نے آکھیا جا بھی گل کر کے آ ولید بن مغیرہ جی تو ٹورا لگا نا تے کہندا مینوں 40 بندے بھی دیو بھئی جی میں تو مار کا فتح کرن چل رہے 40 بندے دیو کرن گلا چل رہے جتیاں لتا پہلے کر بیٹھے کام دیاں انہوں حضور دا سامنا کدے کر سکتا ہے 40 بندے دیو لے کے چلا گیا حضور دی بارگاہ میرے نبی بٹھایا کیویں آیا ہے سونے اسی اے پھر کے بعد ہی مٹان آیا ایک ہون آیا حضور فرمایا چنگا کیتا جے آ گئے ہو میں بھی نکھیڑے پا نہیں آیا میں بھی بچھڑیاں نو ملا کی کرنا جو نہ آکھیا بھی حضور ساڑی گال دا جواب دیو یا ساڑے ہو جو یا ساڑے اپنے بڑھا لو حضور فرمایا پوچھو کی پوچھ دیو جناب والا ولید بن مغیرہ بولے آنگے سونے 360 رب نے اگر کوئی سانو آکھے رب وکھا سا ایک ایک کر کے وکھا دینے سونے تو آنیا اللہ وعدہ لا شریکے اگر واقعی آوے سانو وکھا میرا نبی بولے فرمایا ظالمو ساری دنیا دیا کھامل کے اللہ نو نہیں دیکھ سکتیاں لا تدرک الابصار لیکن واہ یدرک الابصار اللہ سارے نو دیکھ سکتا ہے ان اللہ لا کل شیء قدیر ہر چیز دے قادر میرا اللہ کل شیء محیط ہر چیز نو گھیرنا میرا اللہ جناب والا جدو گلاں بیان کی دیاں اس تو بعد جناب ولید بن مغیرہ نے جناب میرے نبی نو سوال کیتا سونیا تہاڈا دعوی ایسا ویکھ نہیں سکدے جے اسی رب نو ویکھ نہیں سکدے رب دے رب ہون تے دلیل دے دیو سانو گل سمجھ آئے گی تسی سچے ہو میرے نبی نے فرمایا چوریاں کر دیو کرنے ڈکیٹیاں کر دیو کرنے قتل کر لیں دیو کر لینے ساریاں برائیاں گنا کے میرا نبی بولیا میں بھی تے 40 سال تواڈے وچ کڈے نے ایک عیب کھا دیو سمجھ لینا رب ہے ہی کوئی نہیں
जनाब वाला सोची पै गए नबी दा बचपन वेखिया जवानी वेखी नबी दा चलना फिरना वेखिया लोकां दे नाल सौदे करना वेखिया मामलात वेखे जनाब वाला वलीद बिन मुगीरा भी सिर चुक के बोलिया आंदा सोनिया तुहाडा बचपन वेखिया तुहाडी जवानी वेखी तुहाडे मामलात वेखे इस गल दी ते गवाही भी असी भी देने आ सोनिया तुहाडे अंदर ऐब सानू भी कदी नजर नहीं आया या मुस्तफा खैरुल वरा आका तेरे जिया कोई नहीं खिलो गवा मैं तेरे जिया आका तेरे जिया कोई लोग नबूवत दाल समझते सी वो भी हुजूर दे आके कदमां जोगिया सुनिया तुहाडे वर्गा ते जिंदगी च वेखिया असां भी कोई नहीं ते दूजा बंदा उरवा बिन मसूद सकफी लो जी गल मुकावा क्योंकि लामा साहब आगे मेरी तो वैसे भी आदत नहीं भी इहनू चंबड़िया रवा उरवा बिन मसूद सकफी हुजूर दी बारगाह हुदैबिया दे मकाम ते आया ते नाले हुजूर नाल गल्लां करी जांदा ते नाले अखां टेढ़ियां कर कर वेखी जांदा ते गल्लां बातां करके जदों वापस गया ना ते काफरां नू इकट्ठियां करके आखण लगा कहता गल सुनो वल्लाह लक़द वफ़तु अलल मुलूक अल्लाह दी कसम है बड़े बड़े बादशाहां दे दरबार विच गया लक़द वफ़तु अला कैसरा व किसरा व नजाशिया लोगों मैं कैसर दे दरबार विच भी गया मैं किसरा दे दरबार विच भी गया मैं नजाशी दे दरबार विच भी गया लेकिन मैं वादे तौर ते आना मैनू रब दी कसम है इन राइतु मलकन युअज़्ज़िबु असहाबहु कमा युअज़्ज़िबु असहाबु मुहम्मदिन मुहम्मदा लोगों कभी किसी नू किसी नाल इतना प्यार कर दिया नहीं देखिया जिवें हुजूर दे यार हुजूर दी क्या बात है या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह